نبینا صلی علی محمد صلی علی کریمنا صلی علی محمد پڑھیے صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد میں کیڑے مانتے گھر وچ
میں کیڑے مانتے گھر وچ بلاواں یا رسول اللہ جے آکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی کدی تے اکھاں تے بٹھاواں یا رسول اللہ کدی اکھاں تے بٹھاواں یا رسول اللہ کدوں صورت وکھاؤ گے حسرت مٹاؤگے کدوں صورت وکھاؤگے کدوں حسرت مٹاؤگے کتے ویکھن تو پہلا مر نہ جاواں یا رسول اللہ کتے ویکھن تو پہلا مر نہ جاواں یا رسول اللہ بنا دیدار نہیں دارو کوئی آزم دے درداں دا بنا دیدار نہیں دارو کوئی آزم دے درداں دا میں کر کر ویکھیاں لکھاں دعاواں یا رسول اللہ میں کر کر ویکھیاں لکھاں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا
رسول اللہ